نسوہا کیوں دوستن حوالے میں کھینا ہونا ترے شیاں اے جیاں دنیا وچ اکھیاں نال جنہ دی زیارت کرنا بھی عبادت ہے کوئی بندہ بار بار بیت اللہ شریف دا توام نہیں کر سکدا کمزور بندے بیمار بندے معذور بندے اگر بندہ خانہ کعبہ شریف دے سامنے بے کے اکھیاں نال کعبہ شریف دی زیارت کرے دراوے انہا نام اعمال دے اندر نیکیاں لکھویں داران دے نمبر 2 اپنے والدین نو عزت دے ادب دی نظر نال ویکھنا بھی عبادت تے اجر و ثواب تے نمبر 3 اللہ کریم دے قرآن پاک کلام مقدس دی اکھیاں نال زیارت کرنا بھی اجر و ثواب ساتھ ہی ایک باری نظر کرے تاکہ اللہ ویکھن دا ثواب عطا کر چھڑے میں حوالہ کھولی بیٹھا آخری صفحہ 28 پارے دار ایمان والے ہو توبہ کرو اللہ دی بارگاہ وچ لیکن اخلاص والی توبہ ہوئے تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم نے توبہ دی مثال سنائیے آپ صلی اللہ علیہ وسلم فرمیدن ایک پردیسی بندہ مسافر رستے تے ویندا پیے سواری تے سوار ہو کے تھل دا علاقہ ٹبے ہن ریتی ریتے تے ریتلے علاقے دے اندر ٹبے تے تھل وچ درخت بھی بڑے تھوڑے ہونن سفر کرے دے بندے نو چھاں والا ایک درخت نظر آگیا ہے اپنی سواری درخت دی چھاں تلے لے گیا دل دے اندر سوچا اس تھوڑی دیر درخت دی چھاں تلے آرام تمہیں کر گھنا آپ صلی اللہ علیہ وسلم فرمائیں سواری تو اترے درخت دی چھاں تلے صحیح کڈھن واسطے آرام کرن واسطے لیٹ پیے سواری چھاں تے کھلوتی ہے روٹی بھی نال بدھی ہوئی ہے پانی بھی نال بدھا کھلوتا ہے بس این تھکے ہوئے پردیسی بندے نے سر رکھے چھاں تلے سر رکھن دی دیر ندر آ گئی ہے آمنہ دلال صلی اللہ علیہ وسلم فرمیدن لازبان بندے دی آنکھ کھلیے پریشان تھی گیا سواری غیب آئی پانی بھی گیا روٹی بھی گئی سواری بھی گئی کڑک دی دھوپے سخت گرمی دا موسم بندہ بھج کے ریت ٹبے تے چڑھ گیا ہے چار چپے روپے کھدے لیکن سواری دا نام و نشان نہیں بھج کے لتھے دوئے ٹبے تے چڑھ کھڑوتے چار چپے رو نظر کرے دے لیکن سواری نظر نہیں آندی پئی ہون پریشان تھی گیا یا تا میں پیدل گرمی دے موسم وچ کڑک دی دھوپ وچ سفر شروع کر دیواں روٹی تے پانی کول نہیں کتنے تو نہیں ٹرساں بھوک تے پیاس دی وجہ تو تڑپ تڑپ کے ذلیل تھی کہ میری جان نکل ویسی تے دوجی صورت ہے اسی درخت دی چھاں تلے لیٹ ونیاں موتاں دیئے تا درخت دی چھاں تلے تا موت آوے سرور کائنات صلی اللہ علیہ وسلم فرمیدن بندے نے سفر شروع نہیں کیتا درخت دی چھاں تلے لیٹ پیے موت رستے وچ بھی آمنی ہے اتھا بھی آمنی ہے چلو چھاں تلے تا موت آوے آپ صلی اللہ علیہ وسلم فرمیدن درخت دی چھاں تلے سر رکھن دی دے رہی بندے نو نیندر آ گئی تھکا ہویا جو ہائی لازبان اس ویلے پردیسی بندے دی آنکھ کھلیے خوشی تو اٹھی کھلوتے سواری نال کھلوتی آئی پانی چکی تے پانی بھی بدھا ہوئے یار
روٹی چیک کریں دے روٹی بھی انہیں محفوظ ہے آپ صلی اللہ علیہ وسلم فرمیندے نے مسافر بندہ اتنا خوش ہویا ہے خوشی دی وجہ وچوں غلط الفاظ نکل گئے آکھن لگا اللہم انت عبدی وانا ربک او کما قال النبی صلی اللہ علیہ وسلم ان غورنال دوستان نے میرے لفظ سنن پہلے تا موت انتظار آئی ان سواری بھی روٹی بھی پانی بھی مل گیا خوشی دی وجہ تو آکھن لگے اللہ تینو سواری دی لوڑ آئی اللہ تینو روٹی دی لوڑ آئی اللہ تینو پانی چاہی دہائی اللہ تینو سواری میں لیتی ہے تینو روٹی دی لوڑ ہے روٹی بھی تینو میں لیتی ہے اللہ تینو پانی چاہی دہائی پانی بھی میں تینو لیتا ہے آکھنا تا اے چاہی دہاس اللہ میں نو سواری دی لوڑ ہے اللہ میں نو روٹی چاہی دی ہے اللہ میں نو پانی دی ضرورت ہے ہر شے تین لیتی ہے قال النبی صلی اللہ علیہ وسلم اخطأ من شدت الفرح او کما قال النبی صلی اللہ علیہ وسلم عام فرمیندن خوشی دی وجہ تو غلط الفاظ منہ چو نکل گئے آکھنا چاہی دہائی میں نو سواری تے روٹی تے پانی چاہی دہائی اللہ ساریاں شیاں تے میں نو دیتیاں نا لیکن خوشی بھی چاہ کے غلط الفاظ آکھ بیٹھے آپ صلی اللہ علیہ وسلم فرمیندن دنیا وادو ایتا سمجھاون واسطے میں آمنہ دلال دونوں مثال بیان کی اللہ اشد فرحم بتوبت عبدہی او کما قال النبی صلی اللہ علیہ وسلم آپ فرمینے اے بندہ اتنا زیادہ خوش نہیں جتنا گناہگار بندے دی سچی توبہ ویکھ کے اللہ دی ذات نو خوشیاں دیئے اصل ایک گل سمجھاونی اللہ دے محبوب نے اے بندہ اتنا خوش نہیں جس نو سواری تے روٹی پانی مل گیا تے غلط الفاظ منہ چو نکل گئے اے اتنا خوش نہیں جتنی گناہگار دی سچی توبہ ویکھ کے اللہ نو خوشی آندی ہے تے ایو دا حوالہ قرآن دا سنے دا بیٹھا ہم توبو الاللہ جمیعا ایوہا المؤمنون سچے دل نال توبہ کرو اللہ دی بارگاہ وچ آپ صلی اللہ علیہ وسلم نے سچی توبہ دی مثال سنائیے آپ فرمیندن پچھلیاں قوماں وچ ہی گناہگار بندہ ہائی جیندہ نہ ہائی کفل دولت پیسے دی وجہ تو کوئی گناہ اے جیا نہیں جرا اس تو چھٹا ہویا ہویا مال تے دولت تے پیسہ انسان تو بہوں گناہ تے نا فرمانیاں کروے دن تاجدار دو عالم صلی اللہ علیہ وسلم فرمیندن کفل دا دروازہ کھڑکے جرے ویلے کفل نامی بندہ دروازے تے پہنچے ہی کنال علی گواڑی عورت ہی کھلوتی آئی پڑوسی جرامان علی جی کیویں آئی ہیں عورت آنکھن لگی کفل اللہ تینوں بڑی دنیا تے مال تے پیسہ دیتا ہے میرا خامد فوت تھی گئے چھوٹے چھوٹے یتیم بچے چھوڑ گئے میں محنت مزدوری دے قابل نہ کھٹن کماون دی میرے اندر طاقت نہیں میں کمزور ہاں اللہ تینوں اتنی دولت تے پیسہ دیتا ہے میرے بچہ تے فاقہ ہے کئی ٹائم دی بھوکے اللہ واسطے میری امداد کر اور میں الفاظ بڑے محتاط بول رہے ہیں بڑے ساتھی اور کہے آپ صلی اللہ علیہ وسلم فرمینے نے کفل نے جواب دیتا ہے اے سونے دے سکے ہی نہیں سونے دے سکے سامنے کفل نے رکھے اس عورت نو آکھن لگے کفل تاں تینوں اے میں پیسہ
کسے دے ساں امداد تاں کرے ساں اپنی عزت میرے حوالے کر اگر تے اپنی عزت میرے حوالے نہ کی تھی تیرے واسے کوئی پیسہ تے مال تے تامن نہیں تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم فرمیندے عورت دا جھل کمبا نکل گیا آکھن لگی کفل میری عزت تے کہیں قسم دا داغ تے دھبا نہیں تے عورت واسطے سب تو بڑی قیمتی دولت عورت دی عزت سب تو بڑا قیمتی سرمایہ عورت دی عزت اور میں سبق روک چھوڑے ساڑیاں ماما بھیڑا دھیان نال سنیں سب تو زیادہ قیمتی سرمایہ قیمتی دولت عورت دی عزت آپ صلی اللہ علیہ وسلم فرمائے المرأۃ اذا صلت خمسہا وصامت شعرہا وحسنت فرجہا وَاطَعَتْ بَالَهَا فَلْتَدْخُلْ مِنْ أَيِّ أَبْوَابِ الْجَنَّةِ شَاءَتْ جیری مسلمان بی بی جیری مسلمان مائی پانچ ٹائم دی نماز پابندی نال پڑھی رکھے نمبر 2 رمضان شریف دا مہینہ آوے رمضان شریف دے روزے بھی رکھی رکھے تے نمبر 3 جری مسلمان بی بی اپنی عزت دی حفاظت کرے تے نمبر 4 خامد دی بھی فرما بردار ہوئے حضور اکرم صلی اللہ علیہ وسلم فرمایا پانچ ٹائم دی نماز پابندی نال پڑھن والی ایک رمضان دے مہینے دے روزے رکھن والی 2 اپنی عزت عصمت حفاظت کرن والی 3 تے خامد آنکھ منن والی 4 انہاں 4 خوبیاں والی بی بی جنت دے 8 دروازے اللہ بنائیں تیرے دروازے جو مرضیاں دی جنت داخل ہو ونجے ہون کیا حالات بن گئے ساریاں ماواں بھیڑاں دے سراں تو پوچھنے تے تو پٹے اتر گئے جسم تو برکے اتر گئے عزت کی میں محفوظ راسی قال النبی صلی اللہ علیہ وسلم ان المرأة اذا استعطرت فمرت بالمجلس فہی زانیہ میری ماواں بھیڑاں دھیان نال مسئلہ سنیں آپ نے فرمایا جیری عورت جیری مائی جیری بی بی جسم تے کپڑے آتے خوشبو لا کے باہر نکل دیے پرائے بندے بیٹھے ہوئے رستے ویچ چوکتے ڈیرے تے ڈھوکتے جسم تے کپڑے دے خوشبو لا کے عورت نالو گزریے اگر عورت دے جسم تے کپڑا تے لگی خوشبو غیر محرم پرے بندہ سگ گھتی ہے فہی زانیہ میں مانا کی میں کرام میں نو حیاء دے اپنی خوشبو پرے مردہ توڑی پہنچاون والی بی بی اللہ دے قوہ وچ برا کم کراون والی لکھی میں دیئے اتنی احتیاط عورت دے کپڑے تے جسم دی خوشبو بھی پرے مردہ توڑی نہیں پہنچنی چاہی دی قال النبی صلی اللہ علیہ وسلم رب کاسیات آریات مائلان ممیلات امام الانبیاء صلی اللہ علیہ وسلم فرمائے ایک ویلہ آنے میری امت دی عورتاں تے کپڑے پاکے بھی عورتاں بے لباس ہو سن میں مانا کی میں کرا میں نو حیاء دے رب کاسیات آریات کپڑے پاون دے باوجود بے لباس کیا مطلب اتنے بری کپڑے انہاں دے جسم تے ہومن بری کپڑا وچوں سارا جسم نظر آونا ہے اتنے تنگ کپڑے انہاں پاون پورے جسم دے اعضاء وچوں نظر آسن میری اماں میری بہن بری کپڑے پاونا تنگ کپڑے پاونا کوئی معمولی جرم تا نہیں عورت واسطے بری کپڑے تے تنگ کپڑے پا کے جسم کو جھلو بھی کھاونا معمولی گناہ تا نہیں عورت واسطے قال النبی صلی اللہ علیہ وسلم لا یجدن ریحہا
وَإِنَّ رِيحَهَا لَيُوجَدُ مِن مَّسِيرَةِ قَضَا وَقَضَا۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جنت دی خوشبو 500 سال دے سفر تو بھی محسوس ہونی ہے۔ ایک بندہ جنت تو 500 سال پرے ہے، اس نو 500 سال دے پدھ تو بھی جنت دی خوشبو آندی پئی ہو سی، لیکن بری کپڑے پاون والیاں تنگ کپڑے پاگے جسم بھی کھاون والیاں عورتاں 500 سال پر آون والی جنت دی خوشبو تو بھی محروم راسن۔ میری ماما بھیڑا نو مسئلہ تساں سنونے امانت توڑے تک جنہ تک آواز پہنچ دی پئیے دھیان نال میری ماما بھیڑا سنن۔ عورت دی جسم تے کپڑا بری کے جسم نظرہ دا پیے نماز پڑے عورت دی نماز نہیں تھی دی، سر تے دوپٹہ تے چادر بری کے سر تے وال نظرہ دے پین نماز پڑے نماز نہیں تھی دی، تے ناخن پالش لئی ہوئی اس ناخن پالش لاون والی عورت وضو کرے وضو نہیں ہویا، غسل کرے غسل نہیں ہویا، ساری انگلیاں تے نہیں ایک انگلی دے ناخن تے بھی ناخن پالش لگی ہوئی ہے، چھوٹا جتنا ناخن پالے دا ذرہ لگا کھڑوتا ہے، وضو نہیں ہویا غسل نہیں ہویا، جسم ناپاک ہے، ناپاک جسم والی عورت قرآن و ہاتھ بھی نہیں لا سکتی، ناپاک جسم والی عورت قرآن پاک دی تلاوت بھی نہیں کر سکتی، ناپاک جسم والی عورت نماز ادا نہیں کر سکتی، ناخن پالش لگی ہوئی ہے تے موت آ گئی ہی ساری ڈھوک دیاں بیبیاں کٹھیاں تھیاں نا فوت تھیمن والی نو غسل لیتا نے ناخن پالش لگی ہوئی ہس غسل دے من تو بعد بھی جسم پاک نہیں ہویا، اس ناپاک جسم دا جنازہ پڑھنا بھی حرام ہے، معمولی گناہ ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم دی پہلی گھر والی حضرت بی بی خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ عرض کی تھی حضرت جیرے ٹائم تھوڑے کل جبریل فرشتہ آوے تو سب میں نو ضرور دساونا ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا ٹھیک، جبریل فرشتہ تبوں آدھا میں درہ دے میرے کول جیرے ٹائم آیا میں تینوں ضرور دساونا ہے۔ اللہ دی قدرت انہیں چاند رہارا گزریاں رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم فرمایا بی بی خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ جبریل فرشتہ میرے کول آیا کھلوتائی، ان بی بی خدیجہ نو تا فرشتہ جبریل ندر نہیں آندہ آپ صلی اللہ علیہ وسلم تویق سکتے ہیں۔ حضرت جبریل آگئی ہے کہ آگئی ہے؟ حضرت خدیجہ نے عرض کی دی حضرت تو سا اپنا سر مبارک میری گوتے جھولی دے اندر چرکھو لیٹ ونیو۔ امام المرسلین صلی اللہ علیہ وسلم نے سر مبارک بی بی خدیجہ دی جھولی دے اندر چرکھ ہے تے لیٹ پین۔ حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ نے آپ صلی اللہ علیہ وسلم نو جھولی سماون تو بعد اپنے سر دے اتوں تو پٹا تے چادر ہٹا چھوڑیے، سر دے وال نظر آون لگین، عرض کرن لگیاں حضرت میں سر تو پٹا تے چادر ہٹا چھوڑیے، جبریل فرشتہ تھائیں کھلوتا ہے یا واپس چلا گیا؟ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا جبریل تا جامنی تیر نہیں کی تھی تے سر تو دوپٹہ اتارے جبریل واپس چلا گیا۔ حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ نے فوراً سر دے اتے چادر کر کے سر دے وال لکا چھوڑے۔ حضرت ہنڈ سو آپ نے فرمایا جبریل فرشتہ واپس والآیا ہے۔ بی بی خدیجہ رضی اللہ تعالیٰ کی تھی حضرت اے واقعی رحمت اللہ فرشتہ جبریل ہے، کیوں جس ویلے عورت دے سر تو دوپٹہ ہٹ ونجے، عورت دے سر تو چادر لے ونجے، سر دے وال نظر آون لگ ونجے نا اتا رحمت اللہ فرشتے نہیں آندے ہوندے۔ ساڑیا ماما بھینا دے جسمہ تو برکے اتر گئن، سر تو دوپٹے اتر گئن، اللہ دی رحمت کی میں آسی۔ گھر گھر فساد، گھر گھر جھگڑے،
اولاد والدین دی نافرمان، بھائی بھائی دے خون دا پیاسا، جس ویلے حالات ساڈے اے بن گئے، اللہ کریم دی رحمت کیویں سارے پاسے منہ کرے سی۔ مولانا ثناء اللہ صاحب میرے خلے پر ساتھی ناراض ہو گئے، جو مسئلے کوڑے شروع ہو گئے، مولوی صاحب سخت مسئلے شروع کر رہے تھے، کوڑے کوڑے مسئلے۔ قال النبی صلی اللہ علیہ وسلم احتجبا منہ، آپ صلی اللہ علیہ وسلم دا نبی نا صحابی جرا ویکھ نہیں سکدا، حضرت عبداللہ ابن ام مکتوم رضی اللہ تعالیٰ عنہ دا پیائی، آپ دی دو گھر والیاں نال بیٹھیاں ہن، آپ نے فرمایا میری گھر والیوں نبی نا صحابیاں دا پیے پردہ کر گھنو۔ او دوئے گھر والیاں حیران ہو گئی، حضرت او تا نبی نہ ہے سانو ویکھ نہیں سکدا۔ تاجدار دو عالم صلی اللہ علیہ وسلم فرمایا فلا تبصرانی، او تو نہیں ویکھ سکدا، تساں تے ویکھ سکدیاں ہی وے۔ جویں مرد واسطے مسئلہ ہے غیر محرم عورت نو ویکھنا حرام ہے، انہیں عورت واسطے بھی مسئلہ ہے غیر محرم مرد نو ویکھنا انہیں یار حرام ہے۔ تے خالی دوستو زندگی دا مسئلہ نہیں، موت تو بعد بھی یہ مسئلہ ہے۔ ڈھوک تے فوتگی تھی گئی ہے، بندہ فوت تھی گیا ہے، ساری ڈھوک دیاں زنانیاں پہنچ گئیاں میت دے گھر وچ، تے وارثاں نوں آکھن لگیاں تہاڈا بھائی فوت تھی گیا ہے، ابا فوت تھی گیا ہے۔ میں مثال دینا، سانو منہ تے وکھاوا، نہ میری اماں نہ میری بہن فوت تھیون والا غیر محرم ہے، موت تو بعد غیر محرم مرد میت دا چہرہ ویکھنا عورت واسطے حرام ہے۔ افسوس واسطے جا، تعزیت کر، ارمان کر، فوت کی بانا نو تسلی دے، لیکن فوت تھیون والے غیر محرم میت دا منہ نہیں ویکھنا۔ عورت فوت ہو گئی ہے، برادری دے مرد جمع ہو گئے، جی عورت فوت ہو گئی ہے، ساموں ویکھنا چاہتے ہیں، نہ میرا بھائی جان فوت ہونے والی عورت اگر غیر محرم ہے، موت تو بعد غیر محرم عورت میت دا منہ ویکھنا مرد واسطے بھی حرام تے گناہ ہے۔ چار پائی چاون دی اجازت ہے مرداں نوں، غیر محرم عورت فوت ہو گئی ہے، چار پائی جنازے دی چاہ سکدے، میت دا منہ نہیں ویکھنا۔ عورت دی سب تو بڑی دولت عورت دی عزت، ہن قرآن پاک دا انداز، اے میرے سامنے 18واں پارہ سورت دا نام سورت النور۔ اللہ فرما دے وَلْيَضْرِبْنَ بِخُمُرِهِنَّ عَلَىٰ جُيُوبِهِنَّ۔ اے 18واں پارہ میں سورت النور کھولی ہوئی ہے، آیت نمبر 31 تے میری انگلی ہے۔ گھر دے اندر ابا ہے، گھر دے اندر بھائی ہے، گھر دے اندر خامہ دے، گھر دے اندر پتر ہے، چاچا ہے، ماما ہے، شریعت دے اندر انہاں تو پردہ نہیں، کیونکہ جس بندے نال عورت دا نکاح نہ ہو سکے اس تو عورت دا پردہ بھی نہیں ہوندا۔ چاچے نال نکاح نہیں ہو سکدا، چاچے تو پردہ نہیں، مامے نال پتر نال بھائی نال نکاح نہیں ہو سکدا، ابے نال نکاح نہیں ہو سکدا، انہاں مرداں تو عورت دا کوئی پردہ نہیں۔ لیکن اللہ فرما دے خبردار مسلمان عورت وَلْيَضْرِبْنَ بِخُمُرِهِنَّ عَلَىٰ جُيُوبِهِنَّ، اپنے گھر دے اندر کام کار کرے دے ویلے برتن دھو دی پئیے، بہاری دے دی پئیے، برتن دھو دی پئیے، کھانا پکے دی پئیے، گھر دے کام کاج کرے دے ویلے اپنے گھر دے اندر محرم بندے ہی نہ، ابے چاچے بھائیے پترے خواہ دے۔ اللہ کریم فرما دے خبردار مسلمان بی بی اپنے بیڑے تے چار دیواری وچ چاچے تے مامے تے پتر تے بھائی تے ابے دے سامنے بھی اپنی دوپٹے تے چادر نال اپنے سینے نو کج کے رکھ۔ یہ قرآن دی آیات ہے۔ دوپٹے سر تے رہ نہیں، میری مسلمان بہن سینہ کی میں کجے سی، سر تے دوپٹہ ہی نہیں رہا۔
ولا یضربن بارجلہن لیعلم ما یخفین من زینتہن. اے میں انگلی رکھی ہوئی ہے، یہ آیت نمبر 31 سے پہلی 17ویں صفحے دی. خبردار مسلمان عورت اپنی چار دیواری تے ویڑے وچ کام کار کرے دے ویلے زور نال زمین تے پیر نہ رکھیں. گھر دے کام کار کرے دی ودی ہے ایسا زمین تے پیر رکھ. اللہ کریم کیوں فرمایا لیعلم ما یخفین من زینتہن. ہو سکتا ہے تیری پیر دے اندر زیور ہوئے، تیرے پیر دے اندر سونے تے چاندی دا گانا ہوئے، اگر تے زور نال زمین تے اپنے ویڑے وچ قدم رکھا مت تیرے پیر آلے سونے تے چاندی دے زیور دی آواز گھر تو باہر پرایا بندہ نہ سن گھنے. یہ قرآن دی آیات ہے. عورت دے پیر آلی زیور دی آواز بھی باہر نہیں منجنی چاہی دی. شریعت اچھا ہون فلیٹاں شروع ہو گئی ہیں حج دیاں. مرد حج تے جا رہے ہیں، مرد واسطے حکم ہے نیت کرن تو بعد حج دی نیت کیتی ہے، عمرے دی نیت کیتی ہے، احرام پا چھوڑے مرد نے 2 رکعتاں پڑھیاں حج تے عمرے دی نیت کیتی. اس کا میں مثال دینا، مرد نے اونچی آواز نال پڑھنا ہے لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک. عورت حج دے ارادے نال جا رہی ہے، عمرہ کرن واسطے روانہ ہو دی پئیے. عورت نے اچھی آواز نال لبیک نہیں پڑھنا. اچھی آواز نال عورت نے لبیک پڑھا، عورت دے نام اعمال بھی ثواب نہیں لکھی ہونا، گناہ لکھا ہوئے سی. عورت ایسا آواز نال لبیک آکھے نارلے بندے تک بھی عورت دی آواز نہ پہنچے. اچھا نماز دا ٹائم تھی گیا ہے، عورت نماز پڑھ دی پئی اپنے گھر وچ. میں مثال دے نام مغرب دی نماز ہے. اچھا دی شریعت دا مسئلہ ہے مغرب دی نماز پڑھ دی پئی اپنے ویڑے تے چار دیواری وچ اچھی آواز نال نماز اندر قرآن پاک دی تلاوت کیتی. قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد. اگر عورت نے نماز وچ اچھی آواز نال قرآن پڑھے چا تے عورت دی نماز دی تلاوت والی آواز گھر تو باہر قائم پرے بندے جو سنیے عورت دی نماز ٹرٹ گئی ہے. یہ گل کیوں سمجھ نہیں آندی پئی میری ماں تے بہن نو؟ اچھی آواز نال قرآن پڑھن دی اجازت نہیں، اچھی آواز نال لبیک آکھن دی اجازت نہیں. عورت نو اذان دا ٹائم ہو ونجے اذان پڑھن دی اجازت نہیں. اپنے ویڑے تے چار دیواری وچ زور نال زمین تے پیر رکھن دی اجازت نہیں. تے شادیاں تے ڈانس کر کے گانے گا کے پوری ٹھوکر نو آواز سناون دی کیویں اجازت ہے؟ یہ گل کیوں سمجھ نہیں پیاندی مسلمان عورت نو؟ ٹریکٹر ٹرالیاں بھری کیویں دیاں پئیاں، ڈانس ہوندے پین، ڈھول وجدے پین، گانے گاندیاں پئیاں، پورا علاقہ تماشا ویکھدا پیا ہے. اس دی کیویں اجازت ہے؟ رحمت کیویں آوے سارے تے؟ عورت دی سب تو بڑی قیمتی دولت عورت دی عزت. علماء نے کتاباں مسئلہ لکھے بندے نے خودکشی جو کیتی ہے حرام موت ہے. اپنے آپ نو فیر مار گئے، زہر چا کھا دیے، گندم دی گولیاں کھا چھوڑیاں، موت آ گئی ہے. آپ صلی اللہ علیہ وسلم فرمایا ہے کہ بندے خودکشی کیتی ہے قیامت تک جہنم دے اندر اس نو ایو عذاب ملدا راسی. خودکشی کرے دا راسی اللہ نو زندہ کرے دا راسی، خودکشی کرے دا راسی جیندہ تھی سی تے مردا راسی. مرد خودکشی کیتی ہے حرام موت ہے، حلال موت نہیں. تے کتاباں دے اندر مسئلہ لکھا ہوا ہے اگر عورت دی عزت لٹنا چاہتے کوئی ظالم لوگ، عورت نے کھوہ دے اندر چھلانگ مار چھوڑیے، پسٹل چاہ کے اپنے آم فیر چاکیتا ہے تاکہ عزت میری بچ بنیے. عزت بچا من واسطے خودکشی کرن والی عورت دی
حرام موت نہیں شہادت دی موت لکھی ویسی سب تو بڑی عزت عورت دی دولت عزت عصمت سبق سنے دا پیا ہم آپ صلی اللہ علیہ وسلم فرمیندن کی فلوان کھن لگی نالری گواڑھی اور اچھا چھوٹے چھوٹے میرے بچے یتیمین اللہ واسطے امداد کر میرے بچوں دے فاقہ دے بھوکے خامت فوت تھی گئے کی فلان کھن لگا اپنی عزت میں دے حوالے کرے سے تو میں تیری امداد کرے سا وہ سبق نہیں بھولا منا وہ سارا سبق ہے ہون حالات کیا بن گئے بے پردہ نظر آئی کل جو چند بیبیاں اکبر زمین میں غیرت قومی سے گڑ گیا پوچھا وہ میں نے آپ کا پردہ تھا کیا ہوا کہنے لگی کہ عقل پہ مردوں کی پڑ گیا 22 سپارے دا حوالہ سنے اللہ کریم فرما دے فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلنا قولا معروفا اے پہلا صفحہ آیت نمبر 32 میں کھولی ہوئی ہے سورۃ الحزاب باوی پارا گھر دے اندر ابا کوئی نہیں بھائی کوئی نہیں پتر کوئی نہیں زمینت گئن کم کار کرن واسطے دکان چلاون واسطے گئن تجارت کاروبار کرن واسطے گھر دے اندر صرف عورتاں ہی نہ صرف بیبیاں ہی نہ کوئی مرد گھر وچ نہیں تے دروازے تے کوئی پرایا بندہ آ گیا ہے ابے نال ملاقات کرنی ہس پتر دے بھائی نوں ملنا چاہدا ہے اللہ فرمائے دے خبردار مسلمان عورت دروازے تے آون والے پرائے بندے نال نرم نرم مٹھے مٹھے لہجے نال گل نہ کریں قرآن دی آیت ہے سخت لہجے نال جواب بھائی دروازے تے کھنومن دی لوڑ کونی چلا ون ابا گھر کونی بیٹھا میری بولی سمجھ آندی پئی ہے میرا بھائی گھر کونی بیٹھا دروازے تے نہ کھلو جی میں چلا ون جلدی کر ساتھ لے جنال گل کر اللہ کریم کیوں فرمایا فیطمع الذی فی قلبہ مرض مسلمان بی بی اگر تین دروازے تے آمن والے پرائے بندے نال نرم نرم تے مٹھے مٹھے لے جنال گل چکی تھی متوں پرے بندے دے دل وچ تیرے بارے برا خیال پیدا نہ ہو منجے قرآن دی آیت ہے وَقُلْنَ قَوْلًا مَعْرُوفًا اے آیت تے لمبی گل بھی نہیں کرنی پرے بندے نال مختصر گل کر بھائی چلا میں دروازے دے نہ کھلو ابا گھر کو نہیں تے لمبی گل شروع کر دیتی متا ویکھن والے محلے دارانو شک پہ ونجے اے پرایا بندہ کیوں اتنی دیر ہو گئی دروازے دے کھلوتا ہوئے شریعت دا مسئلہ ہے شک علی جگہ دوئی بچنا چاہیے ساڑیاں ماما بھیڑا بازار ویندیاں شاپنگ کرن تے شیاں مل گھنن خریداری کرن تے دکاندارن نال گپاں پیاں مرینیاں ہوں تو سن ناراض سی گئے ہو کون سنو سے میرے خیال میں بس کرک کرے ساتھی ناراض ہوں لگ رہے ہیں تو مولوی صاحب سخت مسئلے شروع کر دیتے ہیں ہوں میں تیری گل سنا من لگا دل دی کھڑکیاں کھولو سارے بھائی اللہ دی قسم ہے میں قرآن چاہی بیٹھا میں باوضو ہاں میں تو چھوٹا بھائی ہاں میں تو ہمدرد ہاں میں اپنی ماما بھیڑا دے خیر خواہ میں قرآن چاہی بیٹھا قال النبی صلی اللہ علیہ وسلم لا يدخل الجنہ آپ نے فرمایا وہ بندہ جنت داخل نہ ہو سی کون اللہ نے محبوب فرمایا دیوس دیوس بندے ابتدان جنت دے اندر داخل نہیں ہونا
صحابہ کرام عرض کی دی حضرت دیوس کون دے جرا جنت محروم راسی؟ آپ صلی اللہ علیہ وسلم فرمائے جرے بندے نو اپنی عزت غیرت نہیں آندی میرے گھر کون دا پیے کون میں دا پیے میری دھی بھین کرے پاسے میں دی پئیے کرے پاسوان دی پئیے میری دھی بھین کہندے نال گلنا کرے دی پئیے کہندے نال نہیں آپ نے فرمائے جرے بندے نو اپنی عزت غیرت نہیں آندی ایسے بندے جنت دے اندر داخل نہیں ہو سکنا۔ سانو اسلام غیرت سکھائیے، غیرت سادہ دین غیرت والا دین ہے۔ ہم مثال تو نو سنا حدیث پاک نال آپ صلی اللہ علیہ وسلم اپنی بیٹی حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ دے گھر گئے بالکل نال حجرہ ہائی آمنہ دلال صلی اللہ علیہ وسلم حیران ہو گئے حضرت فاطمہ گھر کوئی نہیں بیٹی کتھے گئی انہیں لازہ انتظار کی تانے حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ آدیاں پیاہن اس ویلے قریب آئیاں قال النبی صلی اللہ علیہ وسلم من این جیتے حدیث پاک سے لفظ سنو بیٹی کیرے پاسے گئیاں میں کتھا گئیاں میں کیرے پاس واندی پائیں کیڑی جگہ تے گئیاں میں والد نو چاہی دے بھائی نو چاہی دے خاوند نو چاہی دے پوچھے تا صحیح نا کتھے گئیاں میں حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ جواب لیتے ابا حضور اے نال میں دے گوانڈ ویچ نال میرے پڑوس وچ ایک فوتگی ہو گئی ہے میں فوت ہون والے دے گھر وچ گئی ہوں تعزیت کرن واسطے افسوس دے ارمان کرن واسطے آپ صلی اللہ علیہ وسلم سوال کیتا میری بیٹی فاطمہ رضی اللہ تعالیٰ نسا مرن والے دی قبر دی زیارت کرن تنہ میں گئی سوال سنو سوال میری بیٹی حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ نہ ایڈس فوت من والے دی قبر دی زیارت کرن تنہ میں گئی حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عرض کی تھی نہیں ابا جان میں مرن والے دی قبر دی زیارت کرن واسطے کوئی نم گئی میں تا فوت من والے دے گھر بھی گئی ہوں اندے وارثاں دے کول تعزیت کرن واسطے میں نو آپ صلی اللہ علیہ وسلم دی حدیث یاد ہے لعن رسول اللہ صلی اللہ علیہ وسلم زائرات القبور آپ نے فرمائے جیریاں بیبیاں جیریاں عورتاں جیریاں مائیاں قبرستان قبرہ دی زیارت کرن واسطے میں نہیں انہاں عورتاں تے اللہ لعنت نازل کرے دے ابا میں لعنت علی حدیث سوری سنی ہوئی ہے میں کیویں قبر دی زیارت دے جا سکتی ہوں قال النبی صلی اللہ علیہ وسلم لو زرت قبرہا لم تریہ رائحت الجنہ او کما قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا میری بیٹی حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ پہلے تو دے لعنت علی گل سنی ہوئی ہے جہاں عورتاں قبر دی زیارت دے میں نہیں انہاں تے اللہ دی لعنت نازل تھی دیئے اج ہور گل بھی میری زبان دی جو سن گئے نا اگر تو مرن والے دی قبر دی زیارت کرن واسطے گئی ہوں دی تینو جنت دی خوشبو سنگھنا بھی نصیب نہ ہوئے ہاں محرم دا مہینہ آوے ساڑے قبرستان عورتوں نال بھرے پین راسی گئے ہو محرم دا مہینہ آئے قبرستان عورتوں نال بھرے پین میری اماں میری بہن میری بیٹی بندہ فوت ہو گئی ہے ابا آئی بھائی آئی چاچا ماما میں مثال دینا عورت واسطے مسئلہ خارج قرآن دی تلاوت کرے درود شریف پڑھے استغفار پڑھے اللہ دے ناتے صدقہ دے وے گھر بہ کے ان دے واسطے دعا کرے سبق دے آؤ آپ صلی اللہ علیہ وسلم فرمائے دن کفل نورتا کھن لگیے سبق بھولتا نہیں کیا چھیں گئے ہو